تے ماں نے ننیاں ننیاں پگاں سراں تے رکھیاں، چھوٹیاں چھوٹیاں تلواراں پکڑائیاں تے گھٹ کے سینے لا کے فرمایا او میں قربان جاواں بچیو مبارک ہوئے، مامے نے اجازت دے دیتی ہے۔ تھوڑی دیر بعد کربلا دے میدان میں جان والے ہو تے کوئی بندہ پوچھے نہ کون ہو، میں قربان جاواں یہ نہیں کہنا زینب نے بیٹھے ہاں، بلکہ جڑا پوچھے ہی کہنا ہے حسین دے نوکراں تے نوکری دا حق ادا کرنا ہے، حسین دے نوکراں تے نوکری دا حق ادا کرنا ہے۔ اوے مغل پڑی دے غیور بھائیو تے حسینی بھائیو، ننیاں بچیاں نے تلواراں لے لیاں تے چھالا مارنیاں کربلا دے میدان میں جا کے سینے تان کے کھل گئے تے شمر کہندا ہے اوے زینب نے پترو تسی کے لینا آئے ہو؟ حضرت اون نو جلال آیا، فرمایا میری ماں نہ لے ہون لیا نا، میں زبان چھک کے تے کتے اگے پا دیاں گا، اسی زینب دے بیٹے بن کے نہیں آئے ہیں، حسین دے نوکر بن کے آئے ہو تے نوکری دا حق ادا کرنا آیا۔ شمر باواں کھول کے کہندا تینہ دنہ دے پیاسے ہو، او ویکو فرات دی نہر چل رہی ہے، آؤ میرے سینے لگو میں ٹھنڈا تے مٹھا پانی پلاواں۔ حضرت اون کہندے نے او بے ایمانا سانو فرات نہر دیاں لالچا دین والے آ ساڑیاں اکھاں نال ویکھنا، مدینے دا تاجدار حوضے کوثر تو کوثر دے جام لے کے تے ساڑی انتظار پیا کر رہا ہے۔ اوہ ظلم دے تیر چل گئے، تلواراں چل گئیاں، ننیاں ننیاں بچیاں نو ظالمہ نے گھیر لیا تے بچے تڑپ کے تے کربلا دے میدان وچ گر گئے تے جانا نکل گئیاں تے شمر دوہاں بچیاں نو اٹھا کے خیمے دے سامنے رکھ کے کہنا ہے حسین بھانجے آگے نہیں انہاں نو سنبھال لے۔ امام علی مقام نے ایک بچہ سجے ہاتھ تے رکھیا، دوے بچے نو کھبے ہاتھ تے پایا تے خیمے نے اندر آئے تے بھین زینب قرآن پئی پڑھ دیئے، دوہاں بچیاں دیاں لاشاں جدوں ماں دے سامنے آیاں، اے زینب جدوں بچیاں نو بھیج رہی سی تے علی دی بیٹی بن کے بھیج رہی سی، حسین دی بہن بن کے بھیج رہی سی، جدوں بچے آئے تے ہن ماں بن گئی، دوہاں بچیاں دے درمیان سجدہ لیٹ گئیاں، ایک بچے نو دائیں بازو تے پایا، دوئے بچے نو بائیں بازو تے پایا، کدے ادا متھا چمے کدے ادا متھا چمے، چمنیاں کھڑی ہو گئیاں، آسمان ول تک کے کہنیاں نے مدینے دے تاجدار دے مولا ویکھ لینا میرے چمن وچ اے دوئی پھل سن تیرے ناتے دے دیتے نے، میں مقام رضا تے کھڑیاں، اگر 1000 بچے ہوندے نا تے ایک ایک کر کے تیرے ناتے وار دی جاندی، او تساں صاحب سمجھ دے بیٹھے ہو، اے میڈا بھی ایک سوال ہے، حسین دا ٹرنا ضروری ہا کیوں ٹر پئی زینب نالے، او ٹر دیاں ویکھ کے ٹر دیاں ویکھ کے ویرن کو آیا بھین دے دل وچ خیالے، متا ملا بیڑے دا نہ مارے آونجے نہ رلن ویرن دے بالے، اوہی کی اٹھی ادھیری شام دے وچوں ونج باغ بطول دے گھلی، کوئی ایو جئی ہوا مخالف آئی، نہ رہی کلی نال نہ کلی، کوئی کلی شام شہر وچ رلی، کوئی کلی کربلا ونج رلی، اور رل دیاں ویکھ کے مالی کو یارو قبر رسول دی ہلی۔ ننیاں بچیاں نو امام نے قبرہ دے اندر دفنایا،
تے مٹی پا کے جو ہی بار آئے تے 18 سال دا کڑیل جوان امام حسن دا بیٹا حضرت قاسم ہاتھ بن کے پیا کہندا ہے چاچو جان مینوں بھی اجازت دیو نا۔ حسین کہندے نے تو میرے مرحوم بھائی دی نشانی ہے، میں تینوں تکنا وا، مینوں اپنا ویر یاد آ جاتا ہے، میرا گھر پیا لٹیندا ہے، خدا دا واسطہ ہی چلا جاؤ میرا کلیجہ پھٹ جائے گا۔ حضرت قاسم کہنے نے توانوں واسطہ ہے انہاں لباں دا جنہاں نو چوستے رہے ہو، توانوں واسطہ ہے انہاں زلفاں دا جنہاں نال کھیڑ دے رہے ہو، میں نو اجازت دے دے ہو۔ حسین کہنے نے میرے بھتیجے زداں چنگیاں نہیں ہوندیاں، او میرے بچیا جا کے لیٹ جاؤ، تو میرے ویر دی نشانی ہے۔ امام قاسم خیمے نے اندر آ کے لیٹ گئے، مایوس ہو کے تے پہ سوچ دینے کہ ابا جان نے ایک تعویز گلے وچ پایا سی تے میں نو آکھیا سی میرے بچیا کوئی اوکھا ویلا آوے نا تے میرا تعویز ویکھ لویں تیری مشکل دور ہو جائے گی۔ اج کربلا دے میدان وچ اوکھا ویلا آ گیا ہے، چاچا حسین میں نو جان دی اجازت نہیں پیا دیندا، میں ذرا ویکھاں نا تعویز وچ کے لکھیا ہویا ہے۔ او میرے بھائیو لرز جاؤ گے، امام قاسم نے تعویز ویکھیا نا تے او دے اندر لکھیا ہویا سی میرے بچیا میں نانا جان کو سنے ہوئے کہ تیرا چاچا حسین کربلا دے میدان میں شہید ہو جائے گا تے تم ہی نال جائیں گا، اگر تینوں چاچا اجازت نہ دے وے نا تے میرا تعویز بھی کھا دیں تینوں اجازت مل جائے گی۔ امام قاسم تعویز لے کے دوڑنیا خیمے نے اندر آئے، آ کے کہنے نے سفارش لے کے آیا اجازت دیو۔ امام علی مقام نے اپنے ویر دی تحریر نو پہچانیا، خط نو چم کے تے اکھاں نال لایا تے رونیا فرمایا اوے بچیا اجازت دینی تے کوئی نہیں سی لیکن بڑیاں وڈیاں سفارشاں لے آیا ہے، جا خدا حافظ او میں اس بچے دے قدمات قربان جاواں جنوں ہتھاں نال حسین گھوڑے تے وے بٹھا دینے، رکاباں ہتھاں نال پہ پکڑا دینے، علی دی تلوار لے کے امام حسن دی تلوار لے کے امام قاسم کربلا دے میدان میں جوئیں آئے تے جنت دیاں حورا نے کھڑکیاں کھول لیاں، فرشتے آسمان چو تک کے کہنے نے کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کون کانپ رہا ہے، او شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے۔ 22,000 کے لشکر کے سامنے امام قاسم تنے تنہا سینہ تان کے کھڑے ہو گئے تے آپ نے ابن سعد نو آکھیا ہوئے جدوں میں خیمے وچ ساں پونکنے سو تے ہن میں جدوں پڑ وچ آیا چھپنے کیوں باہر چھوڑ او چی بولو اے سبحان اللہ۔